ٹھیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دو دے نہیں جم سکیا لوکاں کیتیاں کوششاں ساریاں نے مولا جنہ تیرا در چھڑ دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زی وقار معزز سامعین و سامعات
اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ مالک کائنات ساڈا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اج دی اس عظیم و شان سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد بنیامین عابد صاحب حافظہ اللہ، مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا محمد حسین مدنی صاحب حافظہ اللہ، اور تواڈے علاقے دی معروف شخصیت مولانا مدر الاسلام صاحب حافظہ اللہ، دیگر علماء کرام تساں احباب نال ہم کلام ہو چکے۔ اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ٹلے ٹلے بول دے ہو، تھکے بیٹھے ہو ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے۔ گرمی بڑی ہے، یقیناً جتنی کو گرمی تواڈے واسطے اتنی کو گرمی ساڈے واسطے، تے مہربانی کرو ذرا گوڈے چھڑ دیو، اللہ تواڈا بھلا کرے۔ بزرگ بھاویں پکڑی رکھن تے ایویں 2-2 4-4 انچ نہ اگے تشریف لے آؤ، تھوڑے تھوڑے اگے آ جاؤ، تسی بھی اگے ہو جاؤ بھائی، آ جاؤ ماشاءاللہ۔ کوئی جگہ بدلو، تواڈی سستی اترے، کو تانوں ہمت ہوئے بولن دی، علپو ماشاءاللہ حرکت کر لو تھوڑی جی ایویں نا بس، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ کتاب الرقاق صحیح بخاری حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دیں، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن جدوں لوگاں نو کٹھیاں کیتا جائے گا، لوگ برہنہ ہونگے، پیروں ننگے ہونگے، بغیر ختنیاں تو ہونگے۔ سب تو پہلا قیامت والے دن تکسا یوم القیامہ، قیامت والے دن سب تو پہلا جس ہستی نو لباس پہنایا جائے گا وہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام ہونگے۔ اور سلسلہ تو صحیحہ دی روایت ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس دنیا تے سب تو پہلے مہمان نوازی کرنے والے حضرت ابراہیم علیہ السلام۔ انہاں دونوں حدیثاں نو ملایا جائے تے سبق کے ملدا ہے کہ دنیا دے اندر رب دی مخلوق انسانیت دی سب تو پہلی مہمان نوازی حضرت ابراہیم علیہ السلام نے فرمائی، اور قیامت والے دن سب تو پہلا لباس پہنا کر کے اللہ تعالیٰ حضرت ابراہیم دیاں مہمان نوازیاں کرے گا۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا ہر پہلو نرالا اور انوکھا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دندروں بڑے سارے سبق حاصل ہوندے، اور سب تو بڑا سبق ہے کہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام وفادار بڑے سن۔ کی سن؟ ایک بار اشارے بولو، وفادار سن، اور ہر میدان تے ہر مقام تے حضرت ابراہیم علیہ السلام نے وفاواں مکھائیاں۔ کوئی بھی امتحان آیا، کوئی بھی ازمائش آئی، ہر امتحان دے اندر پورے اترے، استقامت دا مظاہرہ کیتا۔ پھر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نے ایک امتحان دے اندر ڈالیا جنہوں کہندے نے اولاد والا امتحان۔ تا دیر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نے اولاد نہیں عطا کی تھی۔ پھر حضرت ابراہیم علیہ السلام نے جدوں دوسری شادی کی تھی حضرت حاجرہ یا حاجر نل، اللہ تعالیٰ نے حضرت حاجرہ دے بطن دندروں حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ۔ آئیے میں بڑا اہم موضوع تواڈے سامنے بیان کرنا چاہنا، توجہ کرنا۔
اے جڑی میں ہن حدیث تانوں سنان لگے بھی بخاری پاک دی حدیث ہے، حدیث نمبر 3364 نمبر حدیث ہے، کتاب احادیث الانبیاء۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس سب کہہ دو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ادھر اللہ تعالیٰ نے بیٹا عطا کر دیتا، نال ہی امتحان دے اندر ڈال دیتا کہ اپنی بیوی نو اپنے بچے نو نال لے لو تے اس مقام تے جتھے آج بیت اللہ موجود ہے، بیت اللہ دیاں بہارا موجود نے، اوتھے چھوڑ آؤ۔ آئیے توجہ کرنا، غور کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا اور ایمان تازہ کرنا۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ مت کرو صلی اللہ گج وج کے درود پاک پڑھو صلی اللہ جنی کو گرمی پہ رہی ہے نا، اللہ دی رحمت دی بڑی ایسا ضرورت ہے۔ تے نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے۔ تسی درود پاک پڑھنا ہے انشاءاللہ، آسمانہ تو اللہ دیاں رحمتاں دا نزول ہونا ہے، پڑھو گے نا انشاءاللہ۔ ذرا گج وج کے درود پاک پڑھنا ہے، بیس دی بالکل بند کر دیو تے کٹنا والیاں بھی سارا کھول دے۔ توجہ کرنا، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے خلیل نے میرے سامنے خط چکے نے تے کہندے کی نے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیوی بچے نو نال لیے چل دیاں اے بیت اللہ جتھے اللہ دا گھر بیت اللہ موجود ہے، ایتھے پہنچے نا، تھوڑیاں جیاں کھجوراں تھوڑا جیا پانی اپنے بیوی بچے دے حوالے کی چاہتے واپس ٹر پینے دھیان کرے آجے توجہ کرے آجے ہنج واپس چلے نے۔ حضرت سارہ حضرت خاجرہ سلام اللہ علیہ ہنج چل دیاں حضرت ابراہیم علیہ السلام دے پیچھے آئیاں، حضرت ابراہیم دا پلہ پکڑ لیا، کہن لگی اللہ والے آؤ سانو کس جنگل بیابان دے اندر چھوڑ کے جا رہے ہو جیتے نہ دکانے نہ مکانے نہ سبزائے نہ کوئی ایتھے کو فلان دے انتظام نہ کو روزی دے انتظام نہ کو رزق دے انتظام نہ کو پانی دے انتظام، جنگل ہی جنگل پہاڑی پہاڑ نظر آندے نے، کیوں چھڑ کے چلے جے کا دے واسطے چھڑ کے چلے جے؟ اللہ دے خلیل کوئی جواب نہیں دے دے دھیان کرے آجے حضرت ابراہیم چل دے جا رہے نے، چل دیاں ایک مقام تے حضرت حاجرہ نے پلہ پکڑ لیا، فرمان لگیاں چلو اتنی گل دس دیو اپنی مردی نال چھڑ کے جا رہے ہو یا رب دے حکم نال؟ حضرت ابراہیم فرماندے نے میں اللہ دے حکم نال چھڑ کے جا رہی ہاں تے بی بی دے میں عقیدے تو صدقے جاواں، اس عورت دے میں استقامت تو صدقے جاواں، اس عورت دے توکل علی اللہ تو صدقے جاواں۔ اس بی بی نے رب دے خلیل دا پلہ چھڑ دیتے تے رب جلیل دا پلہ پکڑ لے۔ کہندیاں کی نے بخاری پاک نے الفاظ نے، حضرت غاجرہ کہندیاں نے اِذَ اللَّهُ يُزِعَنَ اللَّهُ عَبَدًا اے اللہ دے پیغمبر اگر اللہ دے حکم نال چھڑ کے چلے جے جام جاؤ ساڈا رب سانو ضائع نہیں کرے گا۔ حضرت ابراہیم علیہ السلام ہنج چل دے جا رہے دھیان کرے آجے، سب اولاد بیٹھے اولاداں بھی بیٹھیاں نے تے باپ بھی بیٹھے نے۔ باپ تے اولاد دا رشتہ بڑا الگ جے، باپ تے اولاد دی محبت بڑی عجیب جے، باپ تے اولاد دا پیار بڑا
عجیب جے حضرت ابراہیم علیہ السلام پہاڑی دی اوٹ دے اندر پہنچ گئے نے ہنج مڑ کے ویکھیاں نا جدوں بیٹا نظر نہ آیا اللہ دے پیغمبر دیاں کھانڈل پیاں او پیغمبر جیڑا آگ دے اندر چھلانگ لگان لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا نمرود دے سامنے کلمہ حق کہن لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا اپنے باپ دے سامنے توحید دی دعوت دین لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا وطنوں بے وطنوں لگیا نہیں ڈولیا آج بیٹے دی محبت نے تڑپائے دے اللہ دے پیغمبر نے پہاڑی دی اوڑ دے اندر کھڑیاں کے ہاتھ چک لینے کہندے کینے ربانا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس اللہ اس جنگل بھی آبان دے اندر اس غیر آباد وادی دے اندر اللہ میں اپنی اولاد نو چھڑ کے جا رہا ماں اپنے بیوی بچے نو چھڑ کے جا رہا ہوں جتے سبدہ کوئی نہیں جتے مکان کوئی نہیں جتے پانی کوئی نہیں جتے اللہ کسے قسم دی کوئی سہولت کوئی نہیں بس اتنا کوئی اللہ قریبی تیرا گھر موجود ہے اندہ بیتک المحرم اللہ تو جانے باپ تے اولاد دا رشتہ کی ہوندائے اللہ تو جانے باپ تے اولاد دی محبت کی ہوندیے لیکن مالکہ اس جنگل بیابان دے اندر تیرے حکم تے ایڈا وڈا فیصلہ لے کے چلاواں کا دے واسطے ربنا لیقیموا الصلاۃ اس واسطے مالکا تیرے گھر دے قریب اپنے بچیاں نو چڑھ کے چلاواں تاکہ میری اولاد نمازی بن جائے تاکہ میرے بچے نمازی بن جان ادھر میرے وال ویکھے آڈے میں اس ممبر تے بیٹھا ماں میرے تو پہلا حضرت بیان کر رسن ممبر تے بیٹھ کر کے مولانا مدر صاحب تشریف فرمانے مولانا کاشف صاحب تشریف فرمانے واڑی مسجد دے امام صاحب تشریف فرمانے اللہ دی قسم جویں حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اولاد نو نمازی بنان واسطے قربانی دیتی ہے ایویں ہر خطیب دے پیچھے او دے ماپیاں دیاں قربانیاں نے ہر عالم دین دے پیچھے او دے ماں باپ دیاں قربانیاں نے آج بچہ چند منٹاں واسطے اکھاں تو دور ہو جائے تے ماپیاں دا کلیجہ مٹھی جندر آ جاندا ہے ایویں تے ماپیاں دا حوصلے 10 سال دے بچیاں نو مدرسیاں دے اندر پین چھڑ دینے 8 دن واپس نہیں آندے ماپے دل تے خط رکھ کے اپنے بچیاں دیاں جدائیاں برداشت کر دینے تاکہ ساڑھے بچے عالم دین بن جان تاکہ ساڑھے بچے غافت قرآن بن جان کلے غافت دے پیچھے ماں دیاں قربانیاں باپ دیاں قربانیاں نہیں کلے خطیب دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نہیں میں کہنا وہاں ایک ڈاکٹر دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک وکیل دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک جج دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک انجینئر دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے اور باپ اولاد دا رشتہ وکھرا ہندائے ٹر جاوے جد باپ تے رونا پیندائے باپ اولاد دا رشتہ وکھرا ہندائے ٹر جاوے جد باپ تے رونا پیندائے شیراں وانگوں غوصلے باپ سکھا دیندا آپ
آپ تکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا دسو کھاں باپ ورگا حوصلہ کندا ٹر جاوے جد باپ تے رونا پیندا ٹر جاوے جد باپ تے رونا پیندا رب ارحمہما کما ربیانا صغیرا یا اللہ میرے سمیت جنہ دے ماں باپ اس دنیا تو چلے گئے انہ دیاں قبراں جنت دے باغ بنا انہ دیاں قبرانو طاقت دے نگاہ فراغ فرما آئیے توجہ کرنا دھیان کرنا میرے وال اللہ دے پیغمبر ایڈا وڈا فیصلہ لین دے بعد پتہ کی کہندے نے اللہ اس جنگل بھی ابان دے اندر میں اپنے بیوی بچے نو چھڑ کے جا رہے ہیں ماں پہلی میری دعائے وے کہ ربنا لیقیم الصلاۃ اس واسطے کہ میری اولاد نمازی بن جائے پہلی دعائے اللہ میری نسل دے اندر میری اولاد نو نمازی بنا دے اللہ نے پھر اس دعا نو قبول کیتا ہے قرآن پاک دستا پہ آئے اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا اللہ اکبر اللہ نے حضرت ابراہیم دیاں دعاواں نو رنگ لایا حضرت اسماعیل صرف نمازی کی نہیں بنے بلکہ اپنی اولاد نو نماز دا حکم دین والے بن گئے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ اللہ اکبر اے بھی دعا حضرت ابراہیم علیہ السلام دی قبول کی اللہ نے فرمائی آیت دھیان کرنا میں آیت دا ترجمہ مکمل کر کے جس موضوع لانا چاہنا تے دوسری دعا اللہ سونیا فَجَعَلَ فَيْدَةً مِّنَ النَّاسِ اللہ اے جنگل بھی آبانے اتھے رونکاں کوئی نہیں اتھے بہاراں کوئی نہیں اللہ اتھے رونکاں لگا دے لوگاں دے دل اس جگہ وال پھیر دے اللہ اتھے آبادی کر دے اللہ اتھے رونکاں لگا دے اللہ نے اس دعا نو بھی قبول فرمایا میرے وال ویکھیاں دے حضرت ابراہیم چلے گئے نے کھجوراں مک گئیاں پانی مک گیا حضرت اسماعیل علیہ السلام چھوٹے جانے حضرت غاجرہ دودھ پیندہ بچہ اسماعیل دودھ جناب چھاتی دا خشک ہو گیا ہے حضرت غاجرہ پریشان نے اسماعیل پیغمبروں دے پہنے حضرت غاجرہ این کر کے ماں دی ممتا لے کر کے کدی شفاعت دوڑ کر کے جان دیاں نے کہ تو پانی مل جائے تے جدوں بیٹے دا خیال آمدے دوڑ کر کے واپس آ جان دیاں نے بیٹے نو روندیاں ویندیاں نے پھر دوڑ کر کے مرواتے چلیاں جاندیاں نے وہ 120 چک سلا والی سرگو دے دیا باسیاں اللہ دی قسم جنہ لوگاں نے اونا تھاوان دی زیارت کیتی ہے اونا تھاوان نو ویکھی ہے اونا تھاوان دیاں زیارتاں کیتیاں نے صفا مروا دے چکر لگائے نے جوان بندہ بھی اونا تھاوان تے جا کر کے چکر لگاندہ تھک جاندے لیکن ماں دی ممتا سی ماں دا پیار سی ماں بیٹے دی محبت دے اندر کدی شفاعت جا رہی ہے کدی مرواتے جا رہی ہے بار بار دوڑ دی جا رہی ہے بخاری پاک دی الفاظ نے میرے پیغمبر فرماندے نے اس بی بی دا دوڑنا رب نو ایڈا چنگا لگی ہے اللہ نے نو حج عمرے دا حصہ بڑا چھڑے آئے اللہ اکبر اللہ ایک ماں دی ممتا دا رب نے اتنی قدر اتنا مل پائے اللہ نے اس ماں تے دوڑن قرآن دیاں تاوی بنا دیتا تے غاج عمرے دا خیشہ بھی بنا دیتا اللہ فرماتے نے ان الصفا
والمروۃ من شعائر اللہ، فرمایا صفا تے مروہ اللہ دیاں نشانیاں دندر ایک نشانیاں نے۔ ہن حاجی گج کرن جاندا ہے، عمرہ کرن والا عمرہ کرن واسطے جاندا ہے، انی دیر تک رب دا حج عمرہ قبول نہیں کردا جنی دیر تک صفا مروہ تے ماں ہاجرہ دیاں یاداں تازہ نہیں کر لیندا۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت ہاجرہ اینڈ 7ویں چکر تے جدوں پہنچیاں نا، کسے دی آواز کنا دے اندر سنائی دیتی، اللہ دا واسطہ جے دھیان کریا جے توجہ کریا جے، نظر کوئی نہیں پہ آندا، فرماندیاں اللہ والے تیری آواز تے سنائی دیندیاں لیکن اکھاں تو نظر کوئی نہیں پہ آندا۔ حضرت ہاجرہ دوڑ کر کے حضرت اسماعیل دے کول آئیاں نا، ویکھیا حضرت اسماعیل زمین تے اپنی ایڑیاں رگڑ دے پہنے، جبریل امین نے زمین تے پر ماریے، اس جگہ تو اللہ تعالیٰ نے پانی دا چشمہ جاری کر دیتا ہے، جو پانی نکل لگ گیا زمین جندروں تے حضرت ہاجرہ نے اینے کر کے بنی بنانی شروع کر دیتی ہے۔ سیدہ ہاجرہ دی زبان عبرانی زبان ہے تے اپنی زبان دے اندر بول کر کے کہندیاں نے زم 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 رک جا رک جا رک جا۔ اللہ آسمانہ تو آواز آئی، ہاجرہ آج دل دے اندر ماں دی ممتا لے کے تو زم زم کیتے، میں رب کہنا وہاں قیامت تک لوگ آندے رہن گے، زم زم کہندے رہن گے، قیامت تک لوگ آمدے رہن گے، زم زم کہندے رہن گے تے دعاواں کردے رہن گے۔ ڈیوں پیپ سی کولے کسے کم دے، منگا ٹوٹیاں کولر زم زم دے، وڈیوں پیپ سی کولے کسے کم دے، منگا ٹوٹیاں کولر زم زم دے، وہ ساڑے وگ دے اتھرو تاں تھم دے، راج راج کے زم زم پلا مولا، کوئی ایسا کرمے کما مولا، پڑھئے کے تے لکھے بڑا مولا، تے لیکے ویزے خلیل دے ڈیرے دے، آمدے لوکی چار چوفیرے دے، وہ نہیں فکر تو پہ ہنیرے دے، ساڑی جلد پلیٹ اڑا مولا۔ کیوں بھی دل کر دے رام بنل کو آمین۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے، مرن تو پہلا پہلا اپنے گھر دا حج نصیب فرما، اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما، جنہ تیرے کر دیاں زیارتاں کی دیاں نے بار بار نصیب فرما، مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے اللہ نوافل عطا فرما۔ اللہ اللہ توجہ کرنا، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم بول دینی درود پاک پڑھو، صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ گاج باج کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، حضرت ہاجرہ نے اینے کر کے بنی بنا دی تھی، فرمایا اللہ رحم کرے ام اسماعیل تے، اگر بنی نہ بنا دیاں تے زم زم دا چشمہ بین والا چشمہ بن جاندہ۔ اللہ اللہ اور حضرت ہاجرہ اے پانی زم زم دا پی رہیاں نے، اپنے بچے نو پلا رہیاں نے، تے نبی پاک نے فرمایا اے زم زم دا جڑا پانی پانی دا پانی ہے، کھانا دا کھانا ہے، یعنی بندہ پانی پی لیندے اللہ تعالیٰ بھوک بھی مکا دیندے تے پیاس بھی مکا دیندے۔ دوسری حدیث دے اندر نبی پاک فرماندے نے جس ارادے نال بندہ زم زم دا پانی پیندے اللہ او ارادہ پورا کر دیندے، اللہ اللہ تعالیٰ بیماریاں تو شفاواں عطا کر دیندے۔ دھیان کرے آجے اور اللہ دا کرنا ایسا، بنو جرم قبیلہ دا قریب تو گزرے
دے اینے کر کے جناب نہ پرندے اڑ دے ویکھے اے نشانی پانی دی اے جناب تھے آیا کر کے غدر تے غاجرانو کہن لگے سی پانی پینا چاہنے ہیں انہاں اجازتاں دے دیتیاں نے انہاں پانی دی سہولت ویکھی ایتھے رہن دیاں اجازتاں منگیاں اجازتاں مل گئیاں تے اللہ دے پیغمبر حضرت ابراہیم دیاں دعاواں پوریاں ہو گئیاں ربنا لیقیم الصلاۃ فجعل افئدۃ من الناس ایتھے رونقاں وی لگ گئیاں نے تاخوی الیہم ہن لوگاں دے دل اس جگہ وال کھچ دے پے نے لوگاں دے دل اس جگہ وال تڑپ دے پے نے 120 چک والیو 126 والیو اردا گرد تو آن والیو 113 والیو تسی بیٹھے ایتھے ہو تواڈے کول سہولت کوئی نہیں اللہ دی قسم ہر بندے دے دل دی خواہش پار لگ جان اڑ کے جا کر کے انہاں تھاواں دیاں زیارتاں کر لئیے تے ہر بندے دے دل دی تمنا پاویں امیر ہے تے پاویں غریب ہے ہر بندہ یہ دعا کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ خج کر دے او کہو سبحان اللہ آج تسی واقعی تکا سٹارٹ ہو مینوں نہیں لگدا کہ میں او 120 چک والے نو تقریر سنا رہے ہیں ٹلے ٹلے بیٹھے ہو جنہاں دا دل کر دے ذرا سجاد چوکے کو آمین ایک باری کھبا تو دو میں چوکے گج کے کو سبحان اللہ حالے تک بھی آواز نہیں ہے ذرا کھچ کے کو سبحان اللہ آج کر دے پاویں کل کر دے آج کر دے پاویں کل کر دے ربا ساڈیاں نصیباں وچ خج کر دے مکے تے مدینے دیاں کریے زیارتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بہ کے اللہ کریے عبادتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بہ کے اللہ کریے عبادتاں پاویں تیرے بوئیں وچ اسی نہیں سج دے پر ساڈیاں نصیباں وچ خج کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے جگ نالوں سونے آقا فرماندے نے جگ نالوں سونے آقا فرماندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے جگ نالوں سونے آقا فرماندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے تیرے حکم نالے اللہ ڈبے ہوئے بیڑے تر دے ساڈیاں نصیباں وچ خج کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے ربنا لیقیم الصلاۃ فجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات اللہ سونیا میری اولاد نمازی بن جائے ایتھے رونقاں لگ جان لوگاں دے دل اس جگہ وال پھر جان تے مالکا زاخر تے پہاڑی پہاڑ نظر آندے نے اللہ ایتھے میری اولاد نو پھلان دا رزق عطا فرما میرے وال دھیان کریا جے علماء بیٹھے نہیں جڑے لوگوں تو کر کے آئے نے مکہ المکرمہ دے اندر مقامی طور تے زیادہ کو پھل نہیں ہوندے لیکن جڑا پھل دنیا دے اندروں نہیں ملدا مکے دے اندروں مل جاندا ہے وہ دی وجہ کہ آگے حضرت ابراہیم دیاں دعاواں تے آخری دعا حضرت ابراہیم دی اللہ سونیاں اے جڑیاں میں پیچھے دعاواں کی دیاں دا مقصد دے وے لا اللہم یشکرون اللہ میری اولاد تیری شکر گزار بن دے تیرا شکریہ ادا کرن والے بن جان اور بخاری شریف دی اسے حدیث نو اگے بڑھانا چاہنا اور کچھ وقفہ پہ گیا حضرت ابراہیم علیہ السلام
اپنے بیٹے نو اپنی بیوی نو ملن واسطے نہیں آئے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ قربانی دا جڑا فریضہ ادا کرم دے بعد کافی دیر گزر گئی۔ حضرت اسماعیل جوان ہو گئے، جوانی دے اندر حضرت خاجرہ نے حضرت اسماعیل دا نکاح کر دیتا ہے اور حضرت اسماعیل دا گھر وس گیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام چل دیاں مکہ المکرمہ دے اندر آئے نا، اپنے بیٹے دے دروازے تے دستک دیتی۔ اللہ پوچھیا کون؟ اللہ دسیا گیا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا دسو نا اسماعیل کتے گئے نے؟ ایک حضرت اسماعیل دی اخلیہ زوجہ بول کر کے کہنے لگیاں شکار تے بہ گئے نے، پتہ نہیں کڑی جگہ تے گئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو اپنی بہو دا لہجہ اچھا نہ لگیا، بولن دا انداز اچھا نہ لگیا، اور پرکھن واسطے حضرت ابراہیم کہندے نے اچھا بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے؟ تے وے عورت بول کر کے کہن لگی اے بھکھاں دے اندر گزر دے پے نے، دن گزر دے پے نے پھاکیاں دے اندر، جدوں شکار مل جاندے اودوں کھا لینے آ، تے بھکھاں دے اندر دن گزر دے پے نے۔ حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان ہوئے ابراہیم پیغمبر دی بہو تے رب دے شکوے کرے گل جچ دی۔ اللہ سونیا میں تے دعا کیتی سی میری اولاد نو اپنا شکر گزار بنا لی تے نہ شکری کتھوں آگی۔ اللہ دے پیغمبر فرماندے نے جب میں جدو اسماعیل آئے میرا سلام کہنا تو انہوں پیغام دینا تیرے گھر دی چگاٹ ٹھیک نہیں، اس چگاٹ نو بدل لو۔ حضرت اسماعیل واپس آئے، بخاری پاک دے الفاظ نے حضرت اسماعیل نو اس محسوس ہویا جنج لگ دے جی میں گھر دے اندر کوئی آیا سی، تے یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی سب کو رحمت اللہ علیہ جتے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، انہاں دی قبر نو اللہ تعالی جنت دا باغ بنائے، بڑے سونے انداز دے ترجمہ کریا کر دے۔ اللہ حضرت اسماعیل آئے تے فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ گیسی و ملنے دی باپ دی، گھر آندے تے پوچھ دے کہندے وے ہستی کوئی آئیے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آمدیے اس نو جس دے دل دی صفائیے، ماپیاں دی خوشبو اللہ بہشتے بریندہ بوٹا اماں دا نانجے، دنیا دے اتے لوگو ٹھنڈیے چھانجے، اینا دمان دی خدمت دو جگ دی بھلائیے، ماپیان دی خوشبو اللہ وکھری بنائیے۔ انج لگ دے کوئی آیا سی، بی بی کہن لگی ایک بزرگ سم تواڈا پوچھ دے سن، کی کہن دے سن؟ فرمان لگیاں تواڈے بارے پوچھ دے سن تے گھر دے بارے پوچھ دے سن، گزارا کیویں ہوندا پیا اے؟ کہن لگیاں میں انہوں نے دسیا حالات بڑے اوکھے نے، بڑے تنگ دن نے۔ اللہ کو اکبر فرمان دے نے کو پیغام دے کے گئے ہون، کو سنیا دے کے گئے ہون، کہن لگی جاندیاں توانو سلام کہہ کے گئے نے تے کہہ کے گئے نے تواڈے گھر دی چگاٹ ٹھیک نہیں، انہوں بدل دیو۔ تے حضرت اسماعیل سمجھ گئے میرے باپ نو میرے گھر دے اندر میری بیوی دا رہنا پسند نہیں آیا، فتلقہا حضرت اسماعیل فرمان دے نو جڑی چگاٹ دی گل کر کے گئے نے تیرا طویہ ٹھیک نہیں سی، لہذا میں تنو طلاق دے دیتی ہے، میرے گھروں چلی جاؤ۔ کچھ عرصہ گزرے آنا حضرت اسماعیل علیہ السلام نے دوسری شادی کر لی۔ میں بڑے قیمتی موضوع والتوانو لے کے آنا چاہ رہے ہیں، میں دھیان کرے آجے۔ حضرت اسماعیل دا نکاح ہو گیا، حضرت ابراہیم دا دوبارہ چکر لگیا، اتفاق انجدہ ہویا کہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل دیا ملاقاتہ نہ ہویاں، آواز لگائی دروازے تے آ کر کے اللہ کو اکبر اللہ، حضرت اسماعیل دی اخلیہ بولیاں، حضرت ابراہیم کہنے لگے بیٹا اسماعیل کی تھے؟
وہ شکار واسطے گئے نے آؤ نا بابا جی تانوں بٹھائیے کھانا کھلائیے پانی پلائیے نیک عورتاں اللہ دی قسمیں گھر سجایا کر دیاں نے گھر بنایا کر دیاں نے نیک عورتاں گھر دا خار تے شنگار ہویا کر دیاں نے شکر گزار عورتاں گھر دیاں رونقاں تے بہاراں ہویا کر دیاں نے اس بی بی نے حضرت ابراہیم نے احترام دیتا تے حضرت ابراہیم فرماندے نے اچھا بیٹا ایک گل دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا تہاڈا گزران کیویں ہوندا پیا تے بی بی اللہ دی شکر گزار ہے اللہ دی فرما بردار ہے اپنے خاوند دی فرما بردار ہے کہن لگیاں لوکی کھاون اناج اسی گوشت اڑاوندے رب دے احسان نہیں گنتی وچ آوندے پڑھ دے نمازاں رب دا شکر اداوندے بڑا احسان اللہ سوئی اللہ دے پیغمبر حضرت اسماعیل دی آخلیہ کہن لگیا بابا جی بڑا سونا گزارا ہوندا پیا ہے لوگ اناج کھاندے نے تے اسی گوشت کھانے تے حضرت ابراہیم دا رویہ ویکھنا شکر گزار تے ناشکرا بندہ فرق ویکھنا وہ ناشکری سی تے نبی دے گھر دے اندر نہیں رہ سکی اے شکر گزارے بخاری پاک دے الفاظ نے حضرت ابراہیم نے دعا دیتی فرمان لگے اللہم بارک لہم فی اللحم والماء اللہ سونیا اے میرے بچیاں دے گوشت دے اندر بھی برکت پا دے تے پانی دے اندر بھی برکت پا دے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ دے پیغمبر دا دل ٹھنڈا ہو گیا سینہ ٹھنڈا ہو گیا میں نو رب دی قسمیں اور جدوں باپ اپنے بیٹے دا کار واسدہ ویکھ دے باپ دا سینہ چوڑا ہو جاندہ ہے باپ دا حوصلہ ود جاندہ ہے باپ دا جگرہ ود جاندہ ہے باپ دیاں محبتاں ود جاندیاں نے باپ دے زمین تے چلن دے انداز بدل جاندے نے اے نصیباں والے باپ جنہاں نو اولاداں دیاں خوشیاں نصیب ہوندیاں نے نصیباں والیاں اولاداں جنہاں نو باپ دی سرپرستی تا دیر سلامت جنہاں دے سر تے رہندی ہے اللہ کو اکبر اللہ باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو باپ زندہ ہووے فکرے ہوندی نہیں اولاد نو باپ زندہ ہووے فکرے ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو اینا باغاں دے بوٹیاں نو سکن تو بچاویں ربا باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا اے تیاں پتروں دے جادے ماپے ٹر جاندے نے تیاں پتروں دے جادے باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے او تیاں پتروں دے جادے باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے اینا یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا اینا یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا او بی بی نہ فرمان نہ شکری نبی دے گھر جمدن نہیں رہ سکی اے بی بی حضرت ابراہیم علیہ السلام اپنے سسر دی فرما بردار تے رب دی شکر گزار اللہ تعالیٰ نے اس بی بی نو پاگ لائے حضرت اسماعیل نو اللہ تعالیٰ نے اس بی بی دے بطن دے اندروں 12 بیٹے عطا فرمائے کنے بیٹے اللہ اکبر اللہ نا شکری
تے شکر گزاری دے فائدے۔ اگلی گل بڑی کمال دی دھیان کریا جے، میں اپنے موضوع لا رہا، اپنا موضوع شروع کر لگا، کر لواں شروع، تھکے دے نہیں بیٹھے، حالے تک میں سیدھا کیتا جے موضوع ہے، پونا گھنٹہ ہو گیا، توجہ کرنا۔ حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا دھیان کرے آجے، توجہ کرے، لمبی گفتگو نہیں، انشاءاللہ تواڈی گرمی دا پورا خیال رکھیا جائے گا۔ میں چند منٹان دے اندر اپنی بات سمیٹنا چاہنا ماں۔ میرے پیغمبر نے فرمایا، صحیح مسلم دی روایت حضرت واصلہ بن اسقر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا قدر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دی اولاد دے اندر حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دندرو اللہ تعالیٰ نے بنی کنانہ دے انتخاب فرمایا، بنی کنانہ دندرو اللہ تعالیٰ نے قریش دے انتخاب فرمایا، قریش دندرو اللہ تعالیٰ نے بنی خاشم دے انتخاب فرمایا، تے بنی خاشم دندرو اللہ تعالیٰ نے میں محمد دے انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اس بی بی نے اپنے خامن دی نہ شکری کی تھی، رب دی نہ شکری کی تھی، نبی دے گھر دندو نکل گئی۔ اس بی بی نے اپنے خامن دی شکر گزاری کی تھی، اپنے رب دی شکر گزاری کی تھی، اللہ تعالیٰ نے اس بی بی نو پاک لائے نے، اس نسل دندرو اللہ تعالیٰ نے محمد پاک پیدا کر چھڑے نے صلی اللہ علیہ وسلم۔ اے او نسل ہے جدے بارے اللہ دے پیغمبر حضرت ابراہیم نے بیت اللہ دی تعمیر کرم دے بعد دعاواں کیتیاں، ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ اللہ اس لڑی جندر اللہ تعالی نبی پاک نے السلام نو پیدا فرمایا، میرے پیغمبر کڈیاں عظمتاں لے کے آئے، کڈیاں شانہ لے کے آئے، کڈا مقام لے کر کے آئے۔ اللہ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اللہ میں قربان جاواں، ایڈیاں عظمتاں لے کے آئے میرے پیغمبر، ایڈیاں شانہ لے کے آئے۔ میں تمہوں تڑپاواں تے گل شروع کراں، او سونا لال گلی ماندا، کہو سبحان اللہ، سونا لال گلی ماندا، سونا لال گلی ماندا، سونا لال گلی ماندا، مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا، سونا لال گلی ماندا، سونا لال گلی ماندا، مٹھڑی بولی مشک پسینہ، مٹھڑی بولی مشک پسینہ، سونے گن رخ سارے، مٹھڑی بولی مشک پسینہ، سونے گن رخ سارے، ختم نبوت والی رب نے سر تے رکھی دستار، ختم نبوت والی رب نے سر تے رکھی دستار، فلکاں تے رب صدیا آجا آجا آجا، ہووے میل کریمان دا، سونا لال گلی ماندا، بولو نا سونا لال، سونا لال، ہر زبان بولے، بڑا وڈا کنجوس ہے جڑا نبی پاک دی نعت نہیں پڑھدا، سونا لال،
سونا لال غلیمان دا سونا لال غلیمان دا ہاتھ یاد اللہ نشرا سینہ ہاتھ یاد اللہ نشرا سینہ سونی پاک پیشانی سونا مکھڑا تک کے دنیا ہوئی ساری دیوانی جس دے نام اندر وکھرا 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 دسے جوڑ دومی ماندہ سبحان اللہ جس دے نام اندر وکھرا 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 دسے جوڑ دومی ماندہ سونا لال غلیمان دا پیارا لال غلیمان مکے دا یتیم آیا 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 غم خار یتیمان دا سونا لال غلیمان گا تڑپے نہیں میں تونوں تڑپانا چاہنا وکیل سے آبا خطیب اشیاء حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ انج محبت نال کیا کر دے سنا غلیمان میں تیری سعادت تو صدقے حلیمان میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جھولیں دی رگیے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے تو مدنی دا جھولا جھولیں دی رگیے یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد سونی لوریاں سونی لوریاں سونی لوریاں تم سنیں دی رگیے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے ہو چنے آسمان دا کھڑونا گنجس دا ہو چنے آسمان دا کھڑونا گنجس دا تو اسے عربی چننو کھڑیں دی رگیے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے جاگ جایا جے بڑا وڈا جملہ پڑھ لگا انگلی پکڑ کر کے ویڑے دے اندر او سبحان اللہ انگلی پکڑ کر کے ویڑے دے اندر تو انگلی پکڑ کر کے ویڑے دے اندر رب دے سجن نل ٹریں دی رگیے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے حضرت قاری صاحب دا تخیل ویکھنا تے نبی پاک نال محبت دا امداد ویکھنا کڈا وڈا تخیل پیش کیتا حضرت قاری صاحب نے اللہ کروڑا رحمتاں فرمائے انہاں دی قبر تے فرماندے نے لباں اُتے لب رکھ کے گد گد گدا کے لباں تے لب رکھ کے گد گد گدا کے لباں تے لب رکھ کے گد گد گدا کے تو رب دے سجن نل خسم دی رگیے حلیمہ میں تیری سعادتیں تو صدقے تو سردار کاری دی اماں حلیمہ تو سردار کاری دی اماں حلیمہ تو سردار حافظ دی اماں حلیمہ خدمت نبی دی کریں دی رگیے
حلیمہ میں تیری سعادتیں تو صدقے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ اکبر اللہ اس نسل دی اندروں اللہ تعالیٰ نے او کھیرا پیدا کیتا اللہ دی قسمیں جدے ارگا اللہ نے پوری کائنات دے اندر پیدا کیتا اللہ نے حضرت ابراہیم نو 2 بیٹے عطا کیتے ایک دا نام حضرت اسحاق ایک دا نام حضرت اسماعیل حضرت اسحاق دی لڑی دے اندروں مفسرین لکھ دینے 38,000 پیغمبر پیدا ہوئے حضرت اسماعیل دی لڑی دندروں اکو پیغمبر پیدا ہوئے جنہ نو محمد الرسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وسلم چونکہ تو اڈی کانفرنس دا عنوان ہے سرکار مدینہ بولو صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم تے میں ان مدینے دیاں گلاں کر رہیاں نے مکے دیاں پھر انشاءاللہ کسے موقع تے کرانگے تو جو کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جدوں مکیوں کی ہجرت کر کے یسرب دے اندر آئے میرے پیغمبر دے آن تو پہلا مدینہ نو یسرب کے آ جاندہ سی یسرب دا مانا بیماریاں دا گھر جڑا بندہ یسرب دے اندروں گزر بھی جاندہ سی ایڈی بیماری والی آبو خواہ وہ بندہ بیمار ہو جاندہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے رحمت کائنات علیہ السلام نے اے جناب یسرب دی دھرتی تے قدم رکھے آؤ اللہ میں قربان جاما نبی پاک علیہ السلام دے قدم مبارک لگے نے یسرب نہیں رہا مدینہ المنورہ بن گیا ہے اللہ اللہ مدینے دے جناب او لوگ جڑے مدینے دے گزرنا پسند نہیں سی کر دے میرے پیغمبر دے قدم لگے نبی پاک نے دعاواں کیتیاں آج لوگ دعا کر دینے اللہ سانو موت مدینے دی عطا کر دے اللہ موت دیویں تے مدینے دی موت دیویں اللہ خلیفہ دوم سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ خطانو حج تو واپس آ رہے تے پتہ کی کہندے نے اللہ سونیا شہادت دی موت چاہی دیئے تے نبی دے شہر مدینے دے اندر چاہی دیئے میں نے یاد آئے حضرت علامہ احسان علی زغیر شہید رحمت اللہ کی تعالی دعا کرو جیتے مرد کلندر لیٹے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے انہاں دے درجات بلند فرمائے اللہ دیو بندی عالم دین سید عبدالمجید ندیم شاہ صاحب رحمت اللہ علیہ فوت ہو گئے اللہ نو پیارے ہو گئے دعا کرو جیتے لیٹے نے اللہ انہاں دی مغفرت فرمائے وہ بیان کر دینے ہیں فجر دی نماز پڑھی علامہ احسان علی زغیر رحمت اللہ علیہ میں نو فرمان گے شاہ جی چلو بقیع دے قبرستان چلیے چل دیاں اس مقام تے جیتے حضرت عثمان رضی اللہ خطان کو دیگر سے آبادیاں قبرانوں تے جا کے کھڑیاں ہو کر کے لون لگ گئے تے رو کر کے کہنے اللہ جے سان لائی زہیر نو ایتھے جگہ دے دے میں تے تیرے اگے کڑیاں مشکلانے پھر کائنات دے لوگوں سمانے میں کیا بابت ماکہ لاہور جمدر ہویا اللہ اللہ اے حضرت علامہ احسان لائی زغیر شہید رحمت اللہ علیہ انہاں نو ریاض دے اندر جناب لاج واسطے لے اندر جاندہ گیا اوتھیں اللہ نو پیارے ہو گئے جناب دا مسجد نبی جمدر ہوئے اور دفن حضرت عثمان دے قدمہ دندر ہوئے نے
اللہ بیان کرن دا مقصد او یسرب جدی اندروں لوگ گزرنا گوارا نہیں کر دے، لوگ تے مرنا پسند کر دینے، زندگی دے آخری لمحات تے گزارنا پسند کر دینے، کیوں کا دے واسطے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ مدینے دے اندر فوت ہو گیا تے مدینے دے اندر دفن ہو گیا میں محمد دی ضرور سفارش کرانگا۔ اللہ اللہ میں قربان جاما میرے پیغمبر مدینہ پاک پہنچے نا این کر کے مدینے والے میرے پیغمبر دے امتدار پہ کر دینے کہ دو نبی پاک علیہ السلام آن ادھر جناب ایک بندہ دوڑے آیا کہنے لگے اوے مدینے والیو وہ توڑا نبی آگئی ہے جدہ تسی امتدار کر دے پیسو۔ اللہ دی قسم سیرن نگارہ لکھی ہے میرے پیغمبر دے نال حضرت ابو بکر نے تے نبی پاک نے حضرت ابو بکر نے سفید رنگ دی چادر لئی ہوئی ہے، میرے پیغمبر نے بھی چادر دی بکڑ ماری ہوئی ہے۔ اللہ لکھر کر کے لوگ میرے پیغمبر والوین دینے تے دیوانہ وار میرے پیغمبر دے قریب چلے جام دینے۔ اللہ کو اکبر اللہ تے کو موقع ایسا آیا نبی پاک تشریف فرمانے حضرت ابو بکر رضی اللہ خطار کو اپنی چادر دا سایہ کر کے نبی پاک نے السلام تے کھڑے نے۔ اللہ کو اکبر اللہ پھر ایک وقت آیا میرے پیغمبر علیہ السلام سواری تے سوار ہوئے نے قبا بستی دی الگ بات لمبی ہو جائے گی اینج مدینے دیاں گلیاں دے اندر میرے پیغمبر نے قدم رکھی آئے۔ اللہ کو اکبر اللہ اینج نبی پاک مدینے دیاں گلیاں دے اندر چل دے جا رہے نے، ادھر مدینے دے لوگ ایڈے راضی نے ایڈے خوش نے نبی پاک ساڑھے کڑائے نے، نبی پاک مدینہ پاک آئے نے، اے مدینے دے بڑے چھوٹے مرد عورتاں سارے خوش ہوندے پہنے، ہڈ توڑے پنڈ دے اندر علماء آئے ہر بندہ راضی ہوندے، کسے دے گھر دے اندر شیخ الحدیث صاحب آ جان لوگ خوش ہوندے نے، کسے دے گھر دے اندر اللہ دا ولی آ جائے لوگ راضی ہوندے نے۔ لیکن میں قربان جاواں مدینے والے ہاں تو جنہاں دے مہمان بن کے نبی پاک آئے نے تے مدینے دے لوگ ایڈے راضی نے، چھوٹیاں بچیاں اپنے مکانہ دیاں جناب دے چھتاں تے چڑھ گیاں نے تے پتہ کی گندیاں نے تالال بدر علینا من سنیات الودائی واجب الشکر علینا مادہ للہ دائی، ترانے پڑھ دیاں پہیاں نے میرے پیغمبر دیاں ناتاں پڑھ دیاں پہیاں نے تے خار کوئی میرے پیغمبر دیاں تعریفاں کردہ پہ خالد دل نے اپنے امداد نل ترجمہ کیتا آ گیا سونا کمیلی دی چومے مار کے جدیاں راواں بڑے ویک دے رہ گئے، آ گیا سونا کمیلی دی چومے مار کے جدیاں راواں بڑے ویک دے رہ گئے، نہ مکڑے دا تل ویک دے اللہ سونے تے بندیاں دا دل ویک دے۔ کو جیانو وی گلے لاوے ساڈا نبی، کو جیانو وی گلے لاوے ساڈا نبی، حسن والے کھڑے ویک دے رہ گئے، خوش بخت کلی سی ابو ایوب دی او جتے ڈیری سی ڈاچی او مخبوب دی، نیویاں دا پرونا ساڈا نبی، نیویاں دا پرونا ساڈا نبی، کوٹھیاں تے چڑھے ویک دے رہ گئے۔ سرکار مدینہ پاک دے اندر تشریف لے کر کے آئے اور مدینہ پاک دی کفیت کیے میرے پیغمبر آغاز دے اندر مسجد نبوی دے اندر ایک کھجور دا تنا او دنال ٹیک لگا کر کے خطبہ ارشاد فرمایا کر دے، ایک صحابیہ نے میرے پیغمبر واسطے ممبر تیار کروا دیتے، آخری 5-7 منٹ دی گفتگو گل مکان لگا اللہ اللہ میرے پیغمبر ممبر تے جلوہ گر گئے خطبہ ارشاد فرمان لگے ویکھیا جے سرکار مدینہ اینڈ میرے پیغمبر ممبر تے کھڑے ہوئے نے تے کھجور دا تنا میرے پیغمبر دی جدائی دے اندر رون لگی ہے، انج روندہ
روندا پے جویں بچے اپنے ماں دی جدائی دے اندر ہوندے نے تے میرے پیغمبر منبر تو اترے نے اوتھے جا کر کے کھجور دے تنے تے ہاتھ رکھیے ایک کھجور دا تنا رونو چپ کر جاندے سرکار مدینہ میرے پیغمبر علیہ السلام ایک دن احد پہاڑ تے چڑھے نے جو احد پہاڑ نے حرکت کرنی شروع کر دیتی میں تے کہنا انج لگ دے احد پہاڑ میرے پیغمبر دی محبت دے اندر حرکت دے اندر آ گئی ہے کیونکہ نبی پاک دے صحابی فرماندے نے صحیح حدیث ہے آپ علیہ السلام جدو سفر تو واپس آمدے نبی پاک دیاں نظراں احد پہاڑ تے پیندیاں آپ فرماندے احد پہاڑ ساڈے نال پیار کر دے اسی احد پہاڑ نال پیار کرنیاں اللہ کو اکبر اللہ آج نبی پاک احد پہاڑ تے جلوہ کرنے میرے پیغمبر نے انج کر کے قدم رکھے نے تے احد پہاڑ نے حرکت کرنی شروع کر دیتی ہے تے میرے پیغمبر نے احد پہاڑ تے اپنا پاؤں ماریے آپ فرماتے نے اثبت یا احد وَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَعَلَيْكَ شَهِيدٌ اللہ میرے پیغمبر نال مدینے دیاں کھجور دیاں لکڑیاں پیار کرن سرکار مدینہ دے نال احد پہاڑ پیار کرے میں قربان جاواں احد پہاڑ تے اپنی جگہ تے کائنات دے لوگوں مدینے دے تے جانور بھی میرے پیغمبر نال پیار کر دینے ایک دن میرے پیغمبر مدینے دی گلی دے اندر نکلے نا ہنج چل دیاں ایک صحابی دے باغ دے قریب تو گزرویا نا ویکھیا اونٹ اچھی اچھی روندا پہ آئے میرے پیغمبر اگے بڑے نے رحمت کائنات نے اونٹ دی کن پٹی دے جا کے ہاتھ رکھیے روندا اونٹ چپ کر جاندا ہے اللہ کو اکبر اللہ سرکار مدینہ میرے پیغمبر منبر تے جلوہ گر نے نبی پاک نے اما عائشہ دے خدرے والے اشارہ فرمایا آپ فرماتے نے وا بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے میرے خجرے تک میرے خجرے تو لے کے میرے منبر تک جنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتے میری الفت مدینے سے یوں گی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میری الفت مدینے سے یوں گی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے پھول کھلتے کے پڑھ کے صلی اللہ چوم کر کہہ رہی گئے یہ باب صبا ایسی خوشبو چمر کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت اور ایک گئے جنت تیری ایک گئے اجیرا تیرا میرے مالک بتا میں جاؤں کہاں ماں دے روحانی بیٹے بیٹھے ہو تڑپ کے سبحان اللہ کہنا جے ایک گئے جنت تیری ایک گئے اجیرا تیرا میرے مالک بتا میں جاؤں کہاں اس حجرے میں رب نے جنت بھیج دی اماں عائشہ کا حجرہ مدینے میں ہے اس حجرے میں رب نے جنت بھیج دی امی عائشہ کا حجرہ مدینے میں ہے پھر میں نو یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ اچھی عظمت گئے امی عائشہ دی
کہو سبحان اللہ۔ میں تے اللہ دی رحمت نال مشن بڑھائے جدوں دے قاری صاحب فوت ہوئے نے کوئی تقریر ایسی نہیں جدے اندر انہاں واسطے دعا نہ کیتی ہوئے۔ ساڈا فرد بن دے انہاں ساری زندگی سانو قرآن سنایا ہے، دعا بن دی نا انہاں واسطے۔ ایک باری گج کے کو اللہ انہاں دی قبر تے قرآن رحمت فرمائے، اللہ انہاں دے درجات بلند فرمائے، اللہ اعلیٰ علیین دے اندر مقام عطا فرمائے۔ ختم نبوت دے چوکیدار، ناموس صحابہ دے پہرے دار، امی عائشہ دی دوپٹے دے پہرے دار، ساری زندگی خدمت کی تھی، صحابہ دی عزت دا دفاع کیتا، امی عائشہ دی عزت دا دفاع کیتا، ماں عائشہ دی عزت دے دفاع دا رب نے مول پائے۔ جس دن ماں عائشہ دی وفات دا دن ہے، اوہ دن میرے قاری عبدالحفیظ فیصل آبادی دی وفات دا دن ہے۔ رب وفاواں دا مول پا چھڑ دے، محبتان دا رب مول پا چھڑ دے۔ چلو آخری گل کریے تے بات ختم کریے۔ اچھی عظمت گئے امی، بولو اچھی عظمت گئے امی اے شادی، اچھی عظمت گئے امی اے شادی، جیڑی گھر مومن دی ماں دسے، اچھی عظمت گئے امی اے شادی۔ سورہ نور دی جدوی تلاوت ہوئے، سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی اے شادی روشن صداقت ہوئے، سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرا دسے، اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ ہی اللہ کا یا محمد پیغام آیا، ہی اللہ کا، ہی اللہ کا، ہی اللہ کا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا۔ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے، سونے نبی پاک دی سچی محبت نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق اللہ زندگی بسر کرن دی توفیق۔ اچھا پائی عبد الماجد صاحب انہاں دے والدین واسطے دعا کرو اللہ تعالیٰ دی مغفرت فرمائے، انہاں دی والدہ محترمہ اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ اشعار فکر آخرت دے حوالے کہہ رہے ہیں انشاءاللہ سنا کے پھر دعا کرنے ہیں۔ نہ دھپ رہنی نہ چھاں بندے نہ پیو رہنا نہ ماں بندے نہ دھپ رہنی نہ چھاں بندے نہ پیو رہنا نہ ماں بندے ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، ایک رہنا رب دا نا بندیا، آجی مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا، آجی مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا، جد پتہ سب نے ٹر جانا، پھر کادے لئی رونا دونا، اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، ہارے
شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا چڑ پھل سویرے کھڑ دینے سب شامنوں مرے جا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے اے جڑے پھل سویرے کھڑ دینے سب شامنوں مرے جا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے مینوں مار مکا بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا ایک رہنا رب دا نا بندیا نا تپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اور تم نل رب رب کرنا ہے کدی من اپنے نل کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر کل تنگت تیری تھاں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے جماعت دے نام ور خطیب عالم دین حضرت مولانا حافظ محمد اکبر جوید صاحب جو کہ 43 سال ایک مسجد دے اندر امامت خطابت کروائی کل جمعے تو پہلا اللہ نو پیارے ہو گئے انہاں واسطے خصوصی دعا کرو اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے انہاں دے درجات بلند فرمائے بھائی شاہ صاحب بھائی عبدالماجد صاحب اللہ انہاں دیاں محنتاں تواڈے سارے دی تشریف آوری 26 چک تو 13 چک تو دیگر گرد و نواح تو احباب تشریف لے کے آئے اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اج دا پروگرام مکہ سی ڈی سینٹر یوٹیوب تے تانوں مل جائے گا دیگر علماء کرام دے خطابات بھی مل جان گے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب